فقیر سی اک، اوہدا پیشہ سی منگنا، اوہدا کاروبار سی۔ پتہ نہیں کنا عرصہ اوہ منگدا رہیا۔ نال اوہدا اک ہمسایہ سی، دن ماڑے آ گئے، اوہدے کول شے کوئی نہیں سی۔ اوہ آکھے، "یار، مینوں وی نال لے چلیا کر۔" اوہ آکھے، "چل فیر یار، ٹھیک اے۔" ایہہ اوہناں دوہاں عہد کر لیا بئی تھوڑا لبھے، باہلا لبھے، ایہہ نہیں آکھنا بئی میری گتھلی چ پا۔ جیہڑے اوہنے جھولے پائے سن آٹے شاٹے واسطے۔ اوہنے کہیا، "ٹھیک اے۔" لو، جیہڑا ہمسایہ سی نا، اوہ سوچدا رہیا ساری رات بئی کی ہونا چاہیدا۔ اوہدی عقل نے ایہہ کم کیتا بئی جدوں بولنا جو نہیں، میں کوئی اپنی عقل دوڑانا۔ اوہ سلور دے کول وڈے وڈے ہوندے ہن، اوہنے اپنی عقل نال کول لیا، ٹانگا لیا لما ہارا، ربڑ لیا، اوہنوں بنھ لیا، تیاری کر لئی۔ رات دا اوہناں دا حساب ہویا سی۔ فقیر نے آکھیا بئی اوہدے نال وعدہ کیتا، اوہدا بوہا کھڑکایا، "آ بھائی۔" اوہ ہمسایہ جیہڑا، اوہنے اپنا ٹانگا جیہڑا سی کچھے لایا۔ فقیر نے نہیں آکھیا بئی ایہہ کی، اوہنے کہیا، "چلو چنگا، کوئی کتا شتا وی پے جاندا اے۔" اوہ گئے، پہلے گھر ای جا کے صدا کیتی، اوہ فقیر دا تے کاروبار سی۔ آہندا، "خیر ہووے جی، بھلا ہووے جی، الف جاگے جی۔" اینی کر کے تے جیہڑا ہمسایہ پہلے دن سی نا، اوہ آہندا، "جی میرا تیرے توں وی اگے جی۔" اوہ ٹانگا جیہڑا سی، اوہ تے گیا جی اگلیاں بروہاں چ۔ 100 بیبیاں پردے والیاں ہوندیاں، اوہناں آکھیا، "منگن والا ضرور باہر نکلنا۔" اوہ کولے دے وچ اوہناں خیر پا تا، تھوڑا پایا، باہلا پایا۔ اوہ جیہڑا ہمسایہ سی، اوہنے اپنے پچھاں کھچ کے تے اپنی گتھلی چ پا لیا۔ اوہ جیہڑا فقیر سی نا، آہندا، "یار، بوہنی آہندے نیں جیہدی ہو جے، ہن ویکھو کی بندا۔" پر ایہہ ہاں گل کیتی اے بئی ایہہ نہیں آکھنا۔ پر چلو خیر اے۔ دوسرے گھر گئے، فیر اوہ آہندا، "بھلا ہووے جی، خیر ہووے، الف جاگے جی۔" ایہہ اوہدی زبان تے پکے آ سی۔ اوہ اینی کر کے نا تے اوہ ٹانگا کچھوں کڈھ کے آہندا، "جی میرا تیرے توں وی اگے جی۔" فیر اوہدے وچ خیر پے گیا، فیر اوہنے اپنی جھولی چ پا لیا۔ ہوندا سارا پنڈ پھرے تے جیہڑا فقیر سی اوہ خالی، تے جیہڑا سی ہمسایہ، اوہدیاں وکھیاں بھریاں گئیاں جی گتھلے تے، بڑا خوش۔ دوویں آ گئے شام نوں، فقیرنی لڑن لگ پئی، "توں اوہنوں کیوں کھڑیا؟" اوہنے کہیا، "چل اوہدے نال گل کیتی۔" ویکھ کے بھڑولی چ اوہناں تے اوہدے پکا کے گزارا کیتا۔ تے جیہڑا ہمسایہ سی نا، اوہ دو کپڑے چ نہ بجھن دووے جی، آٹا رج لبھا۔ ساری رات نیندر نہ پئی ہمسائے نوں، بئی کیہڑا ویلا ہووے، دن چڑھے تے فیر سویرے چلیے۔ سویرے فیر جا کے اوہنے بوہا کھڑکایا فقیر دا۔ آہندا، "آ بھائی، میں تے تینوں اڈیک اڈیک آیا، نکلیے۔" آہندا، "نکلنے آں یار، پر میں تیرے نال نہیں اج جانا، تینوں نہیں میں کھڑنا۔" تے اوہ بڑے آرام نال آہندا، "نہ کھڑ، کل توں مینوں کیہڑا تل دتی سی؟" آہندا، "بھائی، تل دتی یا نہ دتی، بہرحال توں جے چک جانا تے میں ڈھبی نہیں جانا، کٹھیاں نہیں جانا۔" اوہ آکھن لگا، "ٹھیک اے۔" اوہ اپنا آپ ٹر پیا۔ ٹانگے والا جیہڑا ٹر پیا تے جا کے آکھیا، "جی خیر ہووے جی، بھلا ہووے جی۔" اجے اینی پیا کردا، اگے بیبیاں کو 100 کھلونا پیندا۔ تے مگروں آہندا، "تہاڈا کوئی مر تے نہیں گیا؟ کل تسیں منٹ نہیں لاندی۔" اوہناں جتی کڈھ لئی، "کھلو جا، تیری دادے داڑھی آ گیا توں۔" تے اوہ اگلے گھر گیا، اوتھے وی جا کے انج ای آکھیا، اوتھے وی آکھیا، "تہاڈا کوئی مر گیا؟" اوہ مگر چڑھ گیا۔ ککھ کنڈا نہ لبھا ساری دیہاڑی۔ اوہ فقیر جیہڑا سی، اوہ اپنا جھولا بھر لیا اے۔ شام نوں جا کے اوہدے اگے معذرت منگی بئی جنا تیرا دل کیتا مینوں دئیں، پر بغیر وسیلے توں کم نہیں بندا، تیرے نال میں جانا ای۔ جنا تیرا دل کیتا نا، اونا توں مینوں دے دئیں، میں کوئی نہیں کہنا، پر بغیر وسیلے توں نہیں۔ تیرے نال کل گیا۔ حیلہ ہوندا تے وسیلہ بندا۔ تے ایویں بندہ اک آکھ چھڈدا، "یار، توں کی کر سکنا؟" نہیں، جیہڑا جیہڑا وی کسے دا کاروبار اے نا، اوہ ای کر سکدا، دوسرا نہیں کر سکدا۔